آلے نبی دی عزت دا پتہ چلے آئے مگر دسیا نبی دے صحابہ نے آئے میرے سرکار دے غلام و ابو بکر عمر عثمان دے بھی نوکر نبی کریم دی چادر دے اندروں بیٹھن والے جنہاں واسطے میرے نبی نے فرمایا اللہم ہؤلاء اہل بیتی میرے اللہ اے میرے اہل بیت نے انہاں نو انج پاک کر دے جویں پاک کرن دا حق ہوندا ہے۔ میرے دوستو آؤ انہاں دی گل کر دے جائیے کون حسین جڑے پیدا ہون میرے نبی نے کن وچ اذان آکھی دوجے وچ تکبیر آکھی میرے مصطفیٰ نے اذان تے تکبیر تو بعد زبان دی گھٹی بھی عطا فرمائی۔ واہ حسین تیری عظمتاں تے قربان تیرا بابا علی پیدا ہوئے تیری اماں سیدہ فاطمہ پیدا ہوئے تواڈے برادر جناب حسن پیدا ہوئے رب کائنات دا محبوب ساریاں نو زبان دی گھٹی عطا فرماون والا ہے۔ میرے دوستو حسین پیدا ہوئے میرے مصطفیٰ نے اعلان فرمایا حسین منی وانا من الحسین حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں کدی آقا فرما دے نے ان الحسن والحسین سید شباب اہل الجنہ لوگو حسن تے حسین میرے جنتی جوانہ نے سردار نے کدی میرے مصطفیٰ کریم نے ارشاد فرمایا ہے اے اللہ میں انہاں دوواں نال پیار کرنا تو بھی انہاں نال پیار کرتے جیڑا انہاں دوواں نال پیار کرے تو اودے نال بھی پیار کر حضور دیاں دعاواں نے انہاں واسطے میرے دوستو اسے واسطے میرے آقا نے دعا فرمائی کیونکہ میرے نبی دی نظر ویکھ رہی ہے جو حضور دی نظر دیکھ سکتی ہے جو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی نظر ویکھ سکتی ہے میرے آقا دی نظر دیکھ سکتی ہے کسی اور دی نظر نہیں دیکھ سکتی وہی ہویا جو حضور دیاں نظراں نے دیکھیا جدو سن 60 ہجری دے اندر کائنات دے والی دا نواسا یزید دی بیعت دے خلاف اعلان کر کے 4 شعبان المعظم نو بعد نے لکھیا ہے 28 رجب نو میرے امام علی مقام مدینہ تو یزید دی بیعت دے خلاف علم جہاد بلند کر کے جامن دا ارادہ کر دینے جدو آپ نے یزید دی بیعت دا انکار کیتا تے فرماندے نے اے سر کٹ سکدا ہے پر باغی دے گے شریعت دے باغی تے دین دے دشمن دے گے جھک نہیں سکدا اے ہاتھ جنہوں مصطفیٰ نے بوسے دیتے ہیں اے ہاتھ کٹے تے جا سکتے ہیں لیکن رسول اللہ دے دین دے دشمن دے ہتھاں دے اندر آ نہیں سکتے میرے بیلیوں میرے آقا حسین گھر آ کے تیاری دا حکم دے لیں سیدہ زینب تیار ہو جاؤ مدینے رہن دے میرے ویلے مک گئے تیاریاں ہو دیاں پیاں لے سامان بنیا جا رہا ہے تے سید اپنے گھر وچوں نکلن لگے لے سیدہ زینب نے اپنے بھائی دا بازو پکڑیا تے کہندیاں لے میرے ویر جس ماں نے تینوں قرآن دیا لوریاں دتیاں لے اس ماں نے مینوں بھی قرآن دیا لوریاں دتیاں لے جس باپ دا خون تیریاں رگاں وچ دوڑدا پیا ہے اس باپ علی دا خون میریاں رگاں وچ بھی دوڑدا پیا ہے مینوں پتہ ہے تو نانے دے روزے تے سلام پڑھن جاندا پیا ہے حسین جانا ہے پھر کلے نہ جاؤ پھر سانو بھی نال لے جاؤ اساں بھی جا کے حاضری دینی ہے اپنی حاضری پیش کرنی ہے میرے لجپال حسین اپنے گھرانے نو لے کے نانا دے روزے تے آئے جدو حاضر ہوئے نے تے سلام کیتا ہے السلام علیکہ یا جدی او میرے نانا تواڈے تے سلام ہوئے ویکھو تواڈا نواسا حسین تواڈے موڈے تے بیٹھن والا حسین اج آخری واری تواڈے بوئے تے سلام کرن آیا ہے ہاتھ جوڑ امام نے عرض کیتی تیرا پیارا حسین ذیشان چلیا تیری مہر نبوت تے بین
کے نیزے تے پڑھن قرآن چلیا آویکھ سکینہ تے شہر بانو نال اکبر عباس جوان چلیا اساں پھر مسافر نہیں آنا ہاں تیرے دین تو ہان قربان چلیا میرے آقا حسین اپنے نانا پاک دی حضور عرض کر دے پہن نانا جی ویکھو جنت دے جوڑے پاون والا آج ایسی جگہ تے جاندہ پہ آئے جس جگہ تے کفن بھی میسر نہیں آنا آج توڑے موڑیاں تے کھیڑن والا تتی ریت تے گردن کٹاون جاندہ پہ آئے نانا جی آج آخری باری سلام کرنا آیا میں دوویں بازو حضور دی قبر انور تے رکھے لیں بازو تے سر رکھے آئے اکھاں برسدیاں پہیاں نے میرے امام دیا میرے آقا حسین دی اکھ وچوں ہنسو نکلے تے آقا دی زیارت ہو گئی کوئی اعتراض کرے اے جی کے میں 60 ہجری حضور نے زیارت کرائی میں آنا علماء دیو بنتے علماء اہل سنت دے نزدیک متفقہ گل ہے کہ میرے سرکار مدینہ نے 8ویں ہجری دے 8ویں صدی دے اپنے عالم دین علامہ جلال الدین سیوطی نو جاگ دے 75 واری زیارت کرائی میں آنا جے میرا نبی 8ویں صدی دے اندر اپنی امت دے عالم نو 75 واری جاگ دے زیارت کروا سکدا ہے تے حسین تے میرے نبی دے جگر دا ٹکڑا آقا انہوں میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے علماء لجپال دے کریم حسین نے زیارت کی تھی آقا نے دعا فرمائی فرمایا جا میرا بیٹا حسین میں دعا کرنا اللہم آت الحسین صبرہم و اجرا میرے اللہ میرے حسین نو صبر بھی دیوی میرے حسین نو دے صبر دا اجر بھی دیوی اے میرے مصطفیٰ کریم نے دعا دیتی ہے تے میرے حسین اپنے نانا دی قبر تو آکے اپنے بھائی جناب حسن دی قبر تے آن لینا آکے اپنے بھائی دی قبر تے سلام کیتا ہے آکے کہہ دل بھائی جان اے ہوئی حسین جڑا توڑے نال کھیڑ رہا اما تو توڑے نال نل کے قرآن دیاں لوریاں سندا رہا ہے اج میں توڑا شہر چھوڑ کے جاندہ پہ آواں میرے دوستو پھر آئیں اپنے مامو جناب ابراہیم دی قبر تے میرے کل وقت نہیں ہے نہیں تے میں بیان کردہ کون ابراہیم میرے مصطفیٰ داؤ بیٹا جنہوں حضور نے حسین تو وار چھوڑے آئے میرے دوستو تھے آ کے حاضری دیتی پھر اپنی اما جناب سیدہ فاطمہ زہرا دی قبر تے آئے اوے اما والے کدی اس پتر تو جا کے پوچھو جنہیں پردیس جاون تو پہلے ماں دی قبر تے حاضری دیتی ہوئے اوے کدی اس بیٹے تو پوچھو جنہیں اپنا گھر چھوڑن ویلے آخری واری ماں دی قبر تے سلام کیتا ہوئے آئے نے میرے حسین اپنی ماں دے پیرا نو قبر نو پیرا والے پاسوں آ کے بوسا دیتا ہے ایویں پیرا نو بوسا دیتا ہے اکھاں وچوں آنسواں دیاں قطاراں لگ گئیاں نے آکھیا امی توڑے تو قرآن دیاں لوریاں سنن والا تیرے پڑھائے سبق نو کے نیزہ تے سناون جاندہ پہ آئے او میری ماں بس دعا کر دے جدو میرے اکبر دے سینے دے وچ برچھا لگے جدو میرے اصغر دے گلے وچ تیر لگے او تو اللہ میں نو صبر تے استقامت دا کوہ گراں بنا دے دائم لکھ رہا ہے پڑھ فاتحہ
अम्मा दी कबर उते शाह इमाम हुसैन पुकार दे मेरा बोलिया चालिया माफ करी हाँ ए सलाम होण आखरी वार देने सलाम कीता है अपनी अम्मा दी कबर दे उत्ते मेरे दोस्तों रवाना होए ने आप आके अपनी बेटी जनाब फातिमा सूरा नु हवाले कीता जनाब उम्मे सलमा ने अपनी नानी दे हवाले कीता एक ए भी इश्काल दूर करदा जावां जिस बंदे ने आख्या है हुसैन 8 साल दी बेटी नु मदीने छोड़ के चले गए झूठ बोलदा है तारीख दियां किताबां मोतबर उठा के देखो इमाम दी बेटी फातिमा सुगरा पाक दी उम्र 16 साल है आप दा निकाह जनाब हसन मुसन्ना नाल होया है मेरा इमाम इस वास्ते बेटी नु लेके नाल नहीं गया क्योंकि निकाह होया हसन मुसन्ना नाल हजरत हसन मुसन्ना तिजारत वास्ते मुल्क शाम गए हुए ने इस वास्ते मेरे हुसैन ने अपनी बेटी नु ले जावन दा इरादा नहीं कीता ताकि दुनिया नु पता लग जाए ओए लोगो जदों धीआं टोर दित्तियां जांदियां ने फिर ओंदे सौहरियां दी इजाजत दे बगैर कदी लेके नहीं जानियां चाहिए फिर कदी ओंदे शौहर दी इजाजत दे बगैर ओंदे घरों लेके जानियां नहीं चाहिए मेरे आका हुसैन निकले मदीने तो मक्का आए तफसील च मैं नहीं जानदा मुख्तसर अर्ज करदा जावां मक्के आए मेरे इमाम जदों मक्के विच क़याम कीता है ते कूफियां दे खत आने शुरू होए तफसील कई बारी उलमा तो तुसां समात कर चुके हो मेरे इमाम ने जनाब मुस्लिम बिन अकील नु भेजे आए मुस्लिम बिन अकील हुसैन दा अक्कास बन के गया आहा और याद रखो कि सफीर हुक्मरान दे किरदार दा अक्कास होंदा है सफीर दे विचों हुक्मरान दी शराफत नजर आती अगर हुक्मरान चंगा होएगा तो सफीर भी चंगा होगा जे हुक्मरान लानती होएगा तो सफीर भी लानती होगा मेरे दोस्तों कूफे वल भेजे आए मेरे हुसैन ने सफीर बना के ओ जड़ा हुसैन दा अक्कास बन के जाना और क्यों मेरे दोस्तों क्यों अच्छा सफीर भेजे आए इस वास्ते के सफीर नाली पहचान होंदी है मैनू याद आया जुमला जदों हजरत जाफर तैयार नु मेरे नबी ने भेजिया सी अब से अपना सफीर बना के ते जनाबे हजरत जाफर तैयार ने ऐसे नकाब करके दरबार दे अंदर खड़े ने दरबार विच पहुंचे ने ते हबशे दा हाकिम कहंदा है चेहरे तो नकाब ते हटा वेखां तेरा चेहरा कैसा है जदों चेहरे तो नकाब हटाया है मेरे दोस्तों ते बेसाख्ता हबशे दा बादशाह तख्त थल्ले आया कहंदा है आ जा ऐ मोहम्मद दे सफीर मेरे नाल तख्त ते बैठ जा जदों तख्त बिठाया साथी पूछते ने जी क्यों कीता आंदा मैं हैरान हो गया ओए जिंदा सफीर इतना शरीफ ते सोना है इंदा अमीर कितना सोना होवेगा मेरे दोस्तों मेरे इमाम अली मकाम ने अपने पाकीज़ा सफीर जनाबे मुस्लिम बिन अकील ने रवाना किया है आप पहुंचे ने पहले दिन 40,000 बंदे ने बैत की है 40,000 बंदे ने बैत की है जदों इब्ने ज़ियाद आया सबने वादे तोड़ दिते ने सारे वादे भुला दिते ने मेरे दोस्तों मगर उस तो पहले हुसैन दे सफीर ने खत लिख छोड़िया इमाम आ जाओ लोग तैयार ने तुहाडे खादिम ने तुहाडे वफादार ने मेरे इमाम मक्के सोच के बैठे ने कि मैं हज करांगा हज करके नाना दे दीन बचावन वास्ते मैं कूफे जावांगा मेरे दोस्तों ते पता चले कि यजीद ने 3 बंदे एक रिवायत चाहता है 40 बंदे भेजे ने जेड़े हाजियां दे रूप विच आए ने जिन्हां दी को ड्यूटी लगी है जिथे हुसैन मिल जावे उस जगह ते शहीद कर दिता जाए 8 ज़िलहज नूं मेरे दोस्तों खबर मिली मेरे इमाम नूं अखां विचों आंसू आ गए मेरे दोस्तों
رات دے لے جدو لوگ حرم تو چلے گئے نے میرے امام آئے نے خانہ کعبہ دے اندر ایویں حجر اسود نو پکڑے آئے کھوچوں آنسو آ گئے نے آکھا کعبہ میرا دل نہیں کردا تینو چھوڑ کے جاواں تیرے وچ میرا ابا علی پیدا ہویا ہے کعبہ تینو کیویں چھوڑا تینو میرے نانے محمد نے قبلہ بنایا ہے مگر آج تو 60 سال پہلے میرے نانا بھی تینو چھوڑ کے مدینے چلے گئے سن او بھی تیری عزت بچاون واسطے اج میں بھی تیری عزت بچاون واسطے جاندا پیا اس واسطے کہ کعبہ میرے خون نال تیری دیواراں دی بے غربتی نہ ہو جائے میرے خون نال تیری دیواراں رنگین نہ ہو جائے اوے دل دے اندر درد دل رکھن والے ہو انسانیت دا پیار رکھن والے ہو میں تواڈے تو پوچھنا کہ میرے دوستو اپنے پیو دادے دا شہر چھوڑنا کتنا اوکھا ہے اج حسین اس جگہ تے کھلوتا ہے جس جگہ تے حسین دا بابا علی پیدا آیا جس جگہ نو بتاں تو صاف دے نانے نے کیتا ہے دنیا حج کرن دوروں آندی پئی ہے اج جنت دا سردار کعبے دی عزت بچاون واسطے جاندا پیا ہے میرے دوست اج تو تے میں 1450 سال بعد جانے ہاں جس ویلے خانہ کعبہ چھٹن لگدا ہے چیخاں نکل جاندیاں نے میرے مولا جان چلی جائے پر تیرے گھر دا اے منظر اکھاں تو جلنا ہوئے میں کہنا چاہنا او جے تینو تے مینوں کعبہ اتنا پیارا ہے او میرے دوستا جی نے نانے نے انہوں برکت والا بنایا ہے اس حسین نو کتنا پیارا ہوئے گا میرے امام علی مقام نے میرے دوستو اس ویلے تیاری کی تھی ساتھیاں نو بلایا چل پہنے ادھی رات دا ویلا آیا جدو امام کوفے والے رستے تے چلے میرے دوستو حرم تو نکلے تے کوفے دی جانب رستے دے ہوتے پہنے ایویں سید نے مڑ کے حرم نو ویکھیا دوجی باری ویکھیا تیسری باری ویکھیا جدو 3 باری پلٹ کے پیچھے دیکھیا حضرت عباس تو ریا نہیں گیا کہندے نے مولا حسین ایویں تے بار بار مدینے بھی نہیں دیکھیا ایتھے کیوں پلٹ کے ویکھ دے پئے ہو تے کہندے نے عباس میں نو بچپن یاد آ رہا ہے حجت الوداع دے موقع تے نانا پاک نال میں تھے آیا سا حرم تو نکل کے کھیڑدا میں تھے آیا جتے میری سواری ہون کھڑی ہوئی ہے پچھوں میرے نانا نے آواز دیتی ہے او میرے حسین بیٹے واپس آ جا تے کہنے لے جس ویلے میں پلٹ کے ویکھیا میرے نانا بازو پھیلا کے میرے واسطے کھڑے نے آ جا حسین میں تیرا راہ تک دا پیا آج جس ویلے آیا 56 سال بعد آج جس ویلے 56 سال دی عمر نے اندر میں ایتھے آیا تے کئی سالہ بعد ایتھے پہنچیا گلی بھی ہوئی ہے حسین بھی ہوئی ہے پیچھے پلٹ کے ویکھنا جنانا دی صورت نظر نہیں آ رہی پیچھے پلٹ کے ویکھیا آواز دیون والا نانا نظر نہیں آیا میرا سخی امام ٹر پہ آئے تفصیل دا وقت نہیں ہے میرے دوستا امام چلتے چلے جس ویلے 2 محرم نو کربلا آئے 7 محرم نو سید تے پانی بند ہو گیا ہے 9 محرم دی شام آئی ہے جدو 9 دی شام آئی ہے میرے امام دے خیمیاں دی طرف یزید دے 20,000 دا لشکر ٹر پہ آئے جدو لڑن واسطے اگے لشکر ودے آئے تے سید خیمے تو نکل کے باہر آئے کہندے نے اوے ابن زیاد دے سفیر اوے یزید دے پالتو میں تینوں کہنا چاہنا ابن سعد ذرا رک جاؤ ابن سعد ذرا رک جا تیری فوجاں تو میں ڈرن والا نہیں تیری فوج تو گھبراون والا نہیں میں علی دلال کھبے ہاتھ رل باب خیبر نو پٹ دیون والے علی دا پتر تیرے لشکر تو گھبراون والا نہیں لیکن اج دی رات میں نو مہلت دے دے میں چاہنا وا کہ اج دی رات میں رج کے عبادت کر لواں اپنے ساتھیاں نو آکھاں کہ جڑے میرے ساتھی جڑے میرے دوست واپس جانا چاہندے نے چلے جاون جس ویلے اے جملہ سنے آئے ابن سعد نے خوشی نال اجازت دیتی ہے تاکہ حسین دا لشکر کمزور ہو جائے حسین دے لشکر والے چلے جاون کلا رہ جائے ایک کمزور ہو جائے گا لیکن انہوں پتہ نہیں کہ جڑا حسینی غلام ہوندا کدی چھوڑ کے نسن والا نہیں ہوندا
میرے سرکار مدینہ نے علاؤں عشاء دی نماز پڑھی ہے میرے امام نے عشاء دی نماز پڑھ کے سید نے بلایا ساتھیاں لو 145 ساتھی میرے امام نے وڈے خیمے وچ کٹھے ہوئے فرمایا تساں جان دے ہو میں کدی جھوٹ نہیں بولیا تساں جان دے ہو میں کدی وعدہ خلافی نہیں کیتی وعدہ کرنا میں تواڈے تے بڑا راضی ہاں سر تو لے کے پیراں تک راضی ہاں تساں چلے جاؤ مینوں کلا چھوڑ جاؤ انہاں دیاں تلوار میرے خون دیاں پیاسیاں نے مینوں مارن گے تے خوش ہو کے چلے جاون گے میری وجہ تو تساں نہ مارے جاؤ جدوں میرے امام نے فرمایا ہے کوئی ساتھی نہیں جانا فرمایا بیٹا علی اکبر چراغ بجھا دے ہو سکتا ہے تیرے ابے تو شرم کردہ کوئی جاندہ نہ پیا ہوئے جدوں چراغ بجھ گئے تے سید کہندا ہے چلے جاؤ اپنی سواریاں باہر کھڑیاں نے لے جاؤ جی دی سواری نہ ہوئے اور ساڑیاں سواریاں بھی لے جاؤ ساڑا مال بھی لے جاؤ ساڑا سب کچھ لے جاؤ سانو پرواہ نہیں ہے پر چلے جاؤ میرے دوستو صرف روان دی آواز آئی ہے لشکر تے وچوں کسے دے جاون دی صدا نہیں آئی کتنی دیر بعد چراغ جلنے لے سارے میں گردنہ جھکا کے میرے امام دے جملیاں تے آپ دی داؤن لے پہن میرے امام جلال چاہ کے کہنے لے میں آکھیا چلے جاؤ تو سب جاندے کیوں نہیں جدو حسین دے چہرے تے غصہ دیکھے آئے حضور دیکھ صحابی حضرت حبیب ابن مظاہر میرے امام دے لشکر دے سپاہی 80 سال دی عمر ہے میں گوڑیاں تے ہاتھ رکھ کے کمدے کھڑے ہوئے نے اپنی داڑھی پکڑ کے آندے نے حسین میری چٹی داڑھی ویکھ کے تانوں لگدا ہے میں لڑ نہیں سکدا میرا بڑھاپا ویکھ کے تانوں لگدا ہے جدوں دشمن دیاں فوجاں دے اگے لے جاؤ گے اودوں تہاڈی فوج کمزور لگے گی اگر میں تہاڈی فوج دی کمزوریاں کہ تلوار لے لو اپنے ہتھاں نال مینوں مار دیو اپنے ہتھاں نال میری گردن لا دیو لیکن تینوں نانے محمد دا واسطہ ہے مینوں خیمے وچوں باہر نہ کڈی قیامت دا دن ہوے گا جے تیرے نانا پاک نے میرے تو پوچھ لیا حبیب موت تے تینوں بستر تے بھی آ جانی سی موت تے تینوں گھر بھی آ جانی سی تو 4 دن دی زندگی واسطے میرے موڈیاں دے سوار نو کلا چھوڑ کے آ گیا حضور میں جواب نہیں دے سکا گا میں رسول اللہ دے اگے شرمسار ہو جاواں گا تہاڈی مہربانی ہے لجپال مینوں نال رکھ لو یا مینوں مار دیو میں دنیا نو درس دیواں گا اساں بے وفا نہیں ہاں یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی یہ دل بھی حسینی ہے یہ جان بھی الحمد کے اپنا تو ایمان بھی حسینی الحمد کے اپنا تو ایمان بھی جس ویلے میرے امام نے دیکھے آئے کوئی نہیں جانا آپ فرما دے اچھا میرج کرو جاؤ تلاوتاں کرو جاؤ اللہ اللہ کرو جاؤ میرے مولا نو راضی کرو تاکہ دنیا نو پتہ لگ جائے دنیا نو خبر ہو جائے کہ حسین تے حسین دے ساتھی نہ سکھ ویلے قرآن چھوڑ دے نہ دکھ ویلے قرآن چھوڑ دے میرے دوستو میرے امام نے اپنے ساتھیاں نو حکم دیتا ہے کہ تُس سارے جا کے اپنے خیمیاں میں جی بھر کے عبادت کرو رات ہوئی ہے میرے دوستو امام علی مقام اپنے بیٹے جناب علی اکبر نو کہنے میرا بیٹا نانا پاک دی سنت ہے کہ جنگ تو پہلے ایک دن میدان جنگ دا معائنہ کیتا جاندہ ہے معائنہ کر کے دیکھیا جاندہ کیویں لڑنا ہے میدان جنگ دا معائنہ کرن واسطے علی اکبر نو بھیجیا ساتھیاں نو بلا کے خیمیاں دے پچھے خندق کھدوائی تاکہ پچھوں کوئی حملہ نہ کر سکے میرے دوستو نال جوڑ کے خیمے بن دیتے گئے تاکہ دفاع سوکھا ہو جائے میرے امام علی مقام نے اس طرح اپنے خیمیاں دے دفاع واسطے پچھوں خندق کھو دی اگے تو مختصر جگہ رکھی گئی تاکہ چاروں طرف تو گھیریا نہ جا سکے سانو حضرت علی اکبر گئے میدان جا کے دیکھ دے لیں
میرے دوست 10ویں دا چند چمکنا پیا اون دی روشنی وچ کچھ فاصلے دے اوتے ایک بی بی بیٹھی ہے جڑی اپنی چادر دے نال کربلا دی مٹی دے اوتوں کنڈیاں تے پتھراں نو ہٹاندیاں پیاں نے تے نالے پڑھدیاں نے انا للہ و انا الیہ راجعون۔ میرے دوستو جس ویلے علی اکبر نے اس منظر دیکھیا ہے پوچھتے نے بی بی تسا کون ہو؟ جواب نہیں آیا، دوسری باری پوچھیا، تیسری باری پوچھیا، جدو سید رو جواب نہیں ملیا شریف لوگاں دی اولاد نے شرافت دے پیکر نے واپس آ گئے۔ حضرت امام علی مقام نے پوچھیا پتر کچھ ویکھے آئی؟ آکھیا ابا ایک بی بی ویکھی ہے جڑی اپنی چادر دے پلو نال کربلا دے کنڈے تے پتھراں نو ہٹا رہیاں نے، انہاں دے سسکیاں دی آواز میرے کن وچ آئی ہے، نالے انا للہ و انا الیہ راجعون پڑھ دیاں پیاں نے۔